دعا وہ ہے کہ اللہ پاک ساڈے اس پوترے نو صالح اور والدین دا فرما بردار بناوے. سارے آبا آمین آکھو چ بڑیاں محبتاں مارکا گل ہے یہ مشاعرہ تہاڈی واسطے نویں گل کائی نہیں، لیکن افسوس کی یہ گل ہے کہ اتنے سونے شعر سارے شعراء نے پڑھے اساں بالکل نہیں نظر انداز کر چھوڑے. گل ٹھیک نہیں، یہ ریت ساڈے علاقے دی نہیں. محترم آسمی صاحب بیٹھے تھے وہ مول گل ایک بنی ہوئی ہے نا بھائی گھر دا پیر منہ ہولا ہوندا ہے. یہ گل نہیں، خدایا باہر جمائے تو لوگ بڑی محبت دیندے نے، تساں بھی کدی نہیں گھٹ کیتی، لیکن گھر دے وچ اہمیت ہوے یقیناً تے باہر مور اہمیت ہور ود جاندی ہے. ربیع الاول کل 12 ربیع الاول گزریا. اس حوالے دے نال میں چاہنا کہ سانوں اس پوترے دی خوشی دے وچ اسی بھی اس خوشی شامل ہو جاویے. پہلے 5-4 شعر اس حوالے نال سماعت فرمائی سو. ایک قطع سماعت فرمائی سو پہلے کہ جدوں مینوں مالک مدینے بلاسی، جدوں مینوں مالک مدینے بلاسی تے سونے دا روزہ وکھاسی، میں جد رو کے منگیاں دعاواں لطیف خطاواں دے پلے تا کچھ بھی نہ راسی. میں جد رو کے منگیاں دعاواں لطیف خطاواں دے پلے تا کچھ بھی نہ راسی. ایک حسرت ویکھ سو بڑی محبت ماری کہ فخر تے ناز لکھ ہوندا مدینے دا میں ککھ ہوندا، چمٹ جاندا میں جالی نوں حشر توڑی نہ وقت ہوندا. چمٹ جاندا میں جالی نوں حشر توڑی نہ وقت ہوندا. 4 شعر نات دے سماعت فرماؤ. کوئی تقاضا نہیں کسی دوست دے نال، صرف سنن دا تقاضا ہے کہ دل دے کرنا نے دے نال اگر 4 شعر سن لئی سو ساڈا آونا ہی سٹا پائے جاسی، تہاڈا آونا ہی سٹا آئے تاں ہاں بیٹھے دیاں ایویں 2-4 منٹ دی حاضری جیڑی تساں قبول کرے سو. کہ کملی والے دی آمد تے عرصاں تے کیڑی کیڑی خوشی نہیں منائی گئی، پہلے کون تو اے ہستی بنائی گئی، بس میں کون ہے بعد سجائی گئی. کملی والے دی بہت شکریہ آدمی صاحب. کملی والے دی آمد تے عرصاں تے کیڑی کیڑی خوشی نہیں منائی گئی، پہلے کون تو اے ہستی بنائی گئی، بس میں کون ہے بعد سجائی گئی. اور ہاشمی صاحب سرور انبیاء دی ولادت ہوئی، عرشی فرشی نو رج کے سعادت ہوئی، اور رب کعبہ دی کتنی عنایت ہوئی، ہتھیاں آسیاں دے خدائی گئی. رب کعبہ دی کتنی عنایت ہوئی، ہتھیاں آسیاں دے خدائی گئی. کملی والے دی آمد تے عرصاں تے کیڑی کیڑی خوشی نہیں منائی گئی، پہلے کون تو اے ہستی بنائی گئی، بس میں کونین بعد سجائی گئی. شعر ویکھو کہ رب دی وحدت تے گھڑیال جگ بج گیا، بت پرستاں دے سر وچ گڑا بج گیا، ہو گیا آپ دا او شدائی رج گیا، نال اکھی دے جد اکھ ملائی گئی. ہو گیا آپ دا او شدائی رج گیا، نال اکھی دے جد اکھ ملائی گئی. کملی والے دی آمد تے عرصاں تے کیڑی کیڑی خوشی نہیں منائی گئی. حسنین شعر ویکھو کہ رحمتاں دی دہاں رات برسات ہے، رحمتاں دی دہاں رات برسات ہے، وہ جیندے ویڑے دے وچ آ گئی کائنات ہے، اس حلیمہ دے بھاگاں دی کیا بات ہے، جیندی گود وچ رسالت کھڈائی گئی. اس حلیمہ دے بھاگاں دی کیا بات ہے، اس حلیمہ دے بھاگاں دی کیا بات ہے، جیندی گود وچ رسالت کھڈائی گئی. شعر ویکھنا نہایت دل دے کرنے نال شعر سننا ہے کہ بندے اس نال اللہ دا جیڑا بھی ہے. میں نعت سنا رہا ہوں لیکن شعر ایک نعت کا حصہ بن گیا. یہ توجہ کرے سو کہ بندے اس نال اللہ دا جیڑا بھی ہے، جیڑا رہا ایک سنیڑا بھی ہے،
جیڑا جیڑا ریا ایک سنیڑا بھی ہے کیڑا کہ میرے پیارے دا گستاخ جیڑا بھی ہے او دی سمجھو کہ غارت کمائی گئی میرے پیارے دا گستاخ جیڑا بھی ہے او دی سمجھو کہ غارت کمائی گئی کملی والے دی آمد دے عرشاں اتے کیڑی کیڑی خوشی نہیں منائی گئی اور باندہ عاشق نو محبوب دا راج ہے باندہ عاشق نو محبوب دا راج ہے تائیں بنایا نبیاں دا سر تاج ہے اور میرے آقا نے جد کیتی میں راج ہے دیکھو عرشی سواری گلائی گئی میرے آقا نے جد کیتی میں راج ہے دیکھو عرشی سواری گلائی گئی